جدوں خیبر فتح ہویا صحابہ دے ہاتھ وچ بہت سارا مال غنیمت آیا. اس مال غنیمت دے اندر نہ ایک گدھا بھی صحابہ دے ہاتھ وچ آیا. اس گدھے نے انسانی زبان دے اندر عربی لینگویج وچ کلام کیتا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ. آؤ میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے غلامو، جدوں او گدھا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دی اندر آیا ہے، آ کے عرض کردا ہے کملی والیا اخرج اللہ من نسل جدی 60 ہمارا. کملی والیا اللہ تعالیٰ نے میری جد وچوں 60 گدھے پیدا فرمائے نے. انہاں 60 گدھیاں وچوں ہر ایک گدھے دے اوتے کسے نہ کسے نبی نے سواری کیتی ہے. صدا عرض کردا ہے لم یبقا من نسل جدی غیری ولا من الانبیاء غیروں کا. یا رسول اللہ کملی والیا آمنہ دے دلدارا مدینے دے تاجدارا انہاں 60 گدھیاں وچوں میں آخریہ تواڈے سامنے کھلوتا وا ولا من الانبیاء غیروں کا. نبیاں دی لسٹ وچوں اللہ نے تانوں آخری نبی بنا دیتا ہے. ہن عرض کی کردا ہے کملی والیا قد کنتو قبل للرجل یہودین. یا رسول اللہ ہن تے میں تہاڈی بارگاہ دے اندر کھڑا واں، ایتھے آن تو پہلے میں یہودی دے قبضے دے اندر سی، او میرا مالک سی. وکنتو اتوقع انتر کبانی مازاق دے کاجل والیا جدوں یہودی میرے تے سواری کرنا چاہتا ہے میں کدی پھسل جانا وا، کدی بہ جانا وا، کدی لیٹنا شروع کر دینا وا. میں اپنی پشت تے اس یہودی دے ناپاک جسم نو نہیں آن دیتا، اس واسطے اس پشت تے امام الانبیاء نے سواری کرنی ہے. عرض کردا ہے کملی والیا جدوں میں گر جانا وا، میں لیٹ جانا وا، او یہودی مالک مینوں ڈنڈے ماردا ہے. او کئی دن تک مینوں بھوکا رکھدا ہے، کئی دن تک مینوں پیاسا رکھدا ہے، کئی دن تک مینوں سزاواں دیندا ہے، ڈنڈے ماردا ہے. جانور حضور نال محبت کرن او کملی والے اونوں بھی صلہ دیندے نے. او انسان محبت کرے میرے مصطفیٰ کیوں نہیں صلہ عطا فرمان گے. حضور نے اودا نام یافور رکھیا ہے. یافور رکھ کے میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم نے انہوں آواز دیتی ہے یا یافور اے یافور. جدوں اس گدھے نے حضور دی آواز سنیے کردا ہے لبیک یا رسول اللہ. پھر کیوں نہ کہہ لئیے تاج ختم نبوت حضور دی شان آوے گدھا بھی بول پوندا ہے، نبی دی ختم نبوت دی بات آوے گدھے نو بھی پتا ہے اللہ تعالیٰ نے اس نبی نو آخری نبی بنایا ہے. تے پھر کیوں نہ کہہ لئیے تاج ختم نبوت بنایا گیا آپ کے سر پہ. پھر وہ نعرہ صلی اللہ کا لگا